اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 13واں سپارہ اور اٹھواں رکوع۔ اللہ، اللہ تعالیٰ، یعلم، جاندا ہے، ما، جو، تحمل، اٹھاندی ہے، کل انثیٰ، ہر مادہ۔ انثیٰ ویسے عورت واسطے استعمال ہوندا ہے، یعنی اتھے مراد ایہہ ہے کہ مادہ، یعنی اسی آکھنے آں نا مذکر تے مؤنث، اتھے مراد مؤنث، مؤنث دے چوں ہی نکلے ہے، انثیٰ وچوں۔ اللہ تعالیٰ فرماندے نیں کہ اللہ تعالیٰ دی ذات جاندی ہے کہ ہر مادہ کے اپنے پیٹ وچ، یعنی اوہ حمل ہے، یعنی جیہڑا بچہ اوہنے اٹھایا ہے، جیہڑا ہر مادہ، چاہے اوہ انسان ہن یا ہور دوسریاں مخلوقات ہن، ساریاں دے بارے چ اللہ تعالیٰ فرماندے نیں کہ اتھے نہیں آکھیا کہ صرف عورت، بلکہ آکھیا کہ انثیٰ یعنی مادہ، یعنی کہ ہر اک جیہڑی مادہ نا، اوہنے جو کجھ وی اپنے پیٹ وچ اٹھایا، اللہ دی ذات جاندی۔ وما تغیض، اور جو کم کردے نیں ارحام، رحم، یعنی جیہڑا پیٹ وچ اٹھایا اور جو پیٹ جیہڑا رحم جیہڑے انہاں نوں کم کر دیندے، مطلب یا بچہ پیدا ہو جاندا ہے یا ضائع ہو جاندا ہے، اوہ کسے وی طریقے نال۔ وما تزداد، اور جیہڑا زیادہ کردے نیں، یعنی پیٹ وچ جنہاں دے بچے ہن، جنہاں دے پیدا ہو گئے یا ضائع ہو گئے، یا اللہ فرماندے زیادہ ہوندے نیں یا گھٹ ہوندے نیں، اللہ دی ذات جاندی۔ جنہاں جنہاں دے پیٹ وچ ہن بچے، اوہ وی اللہ جاندی ہے، اور جنہاں دے پیٹ وچوں یعنی پیدا ہو گئے نیں، انہاں دے بارے چ وی اللہ، یعنی اللہ تعالیٰ ہر چیز دا علم ہے اللہ نوں۔ کل شیء، اور ہر چیز، عندہ، اس دے نزدیک، بمقدار، اک اندازے دے تحت ہے۔ یعنی اللہ تعالیٰ دے علم دے بارے دسیا جا رہیا ہے کہ اللہ تعالیٰ دے نزدیک ہر چیز دا اک اندازہ مقرر ہے۔ اور اس وچ دسیا شکم مادر، یعنی ماں دے پیٹ وچ جیہڑا اوہ نطفہ ہوندا ہے نا، اوہ مدت حمل وچ جیہڑے چھوٹے بڑے اہم اور غیر اہم جیہڑے نا، اوہ تبدیلیاں آندیاں رہندیاں نیں، چینجنگ ہوندی رہندی ہے نا، انہاں نوں وی جاندا ہے۔ اس ہر چیز دا اک نا اوہ اندازہ مقرر کیتے ہے۔ اور ہر چیز عین اسے دے مطابق جیہڑا اللہ نے اندازہ کیتے، اسے دے مطابق آندی ہے۔ عالم الغیب، اوہ جاننے والا ہے غیب دا، والشہادۃ، اور ظاہر دا، اور کبیر المتعال، عالی مرتبہ ہے۔ یعنی اللہ تعالیٰ فرمایا ہر غیب جیہڑی چھپی چیز ہے نا تہاڈے توں، اللہ اوہنوں وی جاندا ہے اور جیہڑی ظاہر ہے اوہنوں وی۔ اور اللہ تعالیٰ دی شان بڑی اعلیٰ ہے، عالی مرتبہ ہے اللہ۔ ہاں، سواء منکم، سب واسطے، تہاڈے وچوں سب واسطے یکساں ہے، من اسر، جیہڑا وی آہستہ گل کردا ہے، ومن جہر، یا بلند آواز نال گل کردا ہے، بہ، اوہدے نال، ومن ہو، اور جیہڑا مستخف، چھپائی رکھدا ہے، باللیل، رات دے وقت، وسارب، اور جیہڑا چلدا پھردا رہندا ہے، بالنہار، دن دے وقت۔ یعنی اللہ تعالیٰ فرماندے تسی آہستہ آواز نال گل کرو یا اچی آواز، اوہدے واسطے برابر، اوہدے علم وچ سارا برابر ہے۔ یعنی اگر دل وچ سوچدے وی ہو تے تاں وی اوہ جاندا ہے تہاڈی سوچ نوں، اور اگر اچی آواز نال گل کردے تاں وی اوہ جاندا ہے، یعنی برابر ہی جاندا ہے۔ تے اسے طرح جیہڑی وی چیز چھپی ہے، جنہیں اپنے آپ نوں چھپایا ہے رات نوں، کئی جانور پتہ رات دے وقت چھپ جاندے، دن نوں چلدے پھردے نیں، یا کوئی وی چیز اللہ دے علم وچ۔ لہ معقبات، انسان واسطے اس نے اک توں بعد اک آونے والے فرشتے رکھے ہن، یعنی اوہدی حفاظت واسطے، من بین یدیہ، انہاں دے اگے وی اور انہاں دے پچھے وی۔ معقبات یعنی پہرے دار یا حفاظت کرنے والے فرشتے نیں انسان دے واسطے اللہ تعالیٰ نے بنائے، اور جیہڑے انہاں دے اگے پچھے رہندے۔ من خلفہ یحفظونہ، اس دی حفاظت کردے نیں، من امر اللہ، اللہ دے حکم نال۔ یعنی جس وقت تک انسان دی موت دا وقت نہیں نا، اوہدے نال ہر وقت فرشتے ہوندے نیں جیہڑے اوہدی حفاظت کردے۔ کتنے حادثات توں جیہڑے فرشتے بچا لیندے۔ ہاں، جس وقت موت دا وقت آ گیا، پھر کوئی چیز وی اوہنوں بچا نہیں سکدی۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، لا یغیر، نہیں بدلدا، ما بقوم، کسے وی قوم دی اچھی یا بری حالت نوں، حتیٰ، اس وقت تک، یغیروا، جس وقت تک اوہ لوگ نہیں بدلدے، ما بانفسہم، تبدیلی جیہڑی انہاں نے اپنے آپ وچ پیدا کیتی۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ اللہ تعالیٰ اس قوم دی حالت کدے نہیں بدلدا جیہڑی اپنی حالت خود نہیں بدلدی۔ یعنی اگر اللہ تعالیٰ نے کسے نوں نعمت عطا کیتی ہے نا، اللہ کدے اوہدے کول واپس نہیں لیندا، جس وقت تک اوہ شکر ادا کردا رہندا۔ تے جس وقت اوہ شکر ادا کرنا چھوڑ دیندا ہے اور ناشکری اپنا لیندا ہے، ناشکری چ پے جاندا ہے، گناہاں چ پے جاندا ہے، اللہ تعالیٰ دی ذات جیہڑا نا اوہدے کولوں نعمتاں لے لیندی۔ اسے طرح کوئی قوم ہے جیہڑی مشکل وچ، تکلیف وچ ہے، تے اوہ اپنے آپ نوں کڈھنے دی کوشش ہی نہیں کردی، اپنے آپ نوں صحیح کرنے دی کوشش ہی نہیں کردی، تے اللہ تعالیٰ اوہنوں پھر اسے حال وچ رہن دیندا۔ نہ نعمت نوں اللہ تعالیٰ دی ذات چھیندے نیں اور نہ تہانوں نعمت عطا کردے نیں کہ جس وقت تک تسی خود نہیں اوہ کوشش کردے۔ اس وجہ نال ہر انسان نوں اپنی جتنی کو طاقت ہے، اس دے مطابق کوشش لازمی کرنی ہے۔ وَإِذَا، اور جس وقت، أَرَادَ اللَّهُ، اللہ ارادہ کردا ہے، بِقَوْمٍ سُوءًا، کسے وی قوم نوں تکلیف پہنچانے دا، فَلَا مَرَدَّ لَهُ، اوہنوں کوئی ٹال نہیں سکدا۔ جس ویلے اللہ تعالیٰ نے کسے نوں تکلیف پہنچانے دا یا عذاب پہنچانے دا، کجھ وی کرنے دا ارادہ کر لیا۔ وما، اور نہ ہی، لهم من دونه من وال، نہ ہی انہاں دے اللہ دے مقابلے وچ کوئی مدد کرنے واسطے آ سکدا ہے۔ یعنی جس ویلے اللہ دا حکم آ جائے تو پھر کوئی انہاں دی مدد نہیں کر سکدا۔ هو الذی، اور اوہی ہے، رب یعنی اوہی اللہ جیہڑا یریکم البرق، جیہڑا تہانوں دکھاندا ہے بجلی، خوفا، ڈرانے واسطے، یعنی بجلی چمکدی ہے اور اوہدے وچ خوف، وطمعا، اور امید دلانے واسطے، یعنی اوہدے وچ ڈر وی ہوندا ہے، خوف وی ہوندا ہے اور امید وی ہوندی ہے کہ بارش ہووے گی۔ وینشئ السحاب، اور اوہی اٹھاندا ہے ہوا دے زور تے، السحاب الثقال، بھاری بدلاں نوں، یعنی ہوا دے زور تے اوہ بدلاں نوں جیہڑا اگے پچھے لے کے جاندا ہے، یعنی ہوا لے کے جاندی ہے۔ بھاری بدل جیہڑے ہوندے نیں، بھاری بدل جنہاں چ بارش ہونی ہوندی ہے۔ ویسبح الرعد، اور یعنی رعد جیہڑی ہے نا، جیہڑی کڑک ہے، اوہ وی ایہدی پاکی بیان کردی ہے۔ بحمدہ، حمد دے نال، اوہدی تعریف دے نال۔ والملائکۃ، اور فرشتے وی، من خیفتہ، اس دے خوف نال اس دی تسبیح کردے نیں۔ ویرسل الصواعق، اور اللہ تعالیٰ کڑکدی بجلیاں بھیجدا ہے۔ ویصیب، پھر گراندا ہے، بہا، انہاں نوں، من یشاء، جیہدے تے چاہندا ہے۔ وہم یجادلون فی اللہ، پھر اللہ فرماندے نیں کہ اس حال وچ نوں، اس سارا کجھ تکنے دے باوجود وی اوہ اللہ تعالیٰ دے بارے چ جھگڑ رہے نیں۔ اس حال وچ وی، وہو شدید المحال، اور اوہدی پکڑ بڑی سخت ہے۔ یعنی اللہ تعالیٰ دی ذات جیہڑا اوہ تہاڈے تے مہربانی کردی ہے، مہلت دتی رکھدی ہے، لیکن جس ویلے پکڑدی ہے نا، تاں اوہ بڑی سخت ہے۔ پھر جنہوں چاہندی ہے، جیہدے تے چاہندی ہے، جتھے چاہندی ہے بارش برساندی ہے، جتھے چاہندی ہے بجلی گراندی ہے۔ ہر اک کم تے قدرت رکھدی ہے۔ لہ، اوہدے واسطے ہی ہے، دعوۃ الحق، سچا پکارنا، حق پکارنا اسے نوں ہے، یعنی اوہدی عبادت صحیح عبادت ہے، اسے نوں ہی پکارنا سچ ہے۔ والذین، اور لوگ، یدعون، جیہڑے پکاردے، من دونہ، اللہ توں سوا، لا یستجیبون، نہیں جواب دے سکدے، لہم، انہاں نوں۔ یعنی جیہڑے اللہ توں علاوہ بتاں نوں پکاردے یا کسے ہور نوں، اوہ تاں جواب وی نہیں دے سکدے انہاں نوں۔ بشیء، کجھ وی، الا کباسط کفیہ الی الماء۔ آکھدے نیں کہ اوہ اسے طرح ہی جس طرح اک شخص دی طرح جیہڑا اپنے دوئے ہتھیلیاں جیہڑیاں نا پانی دی طرف کر کے بیٹھے پھیلا کے، لیبلغ فاہ، کہ اوہ پانی اوہدے منہ تک پہنچ جائے، وما ہو ببالغہ، اور اوہ پانی اوہدے منہ تک نہیں پہنچنے والا۔ یعنی ایسے طرح بیٹھے آ اور کوشش نہیں کردا، پانی دے نزدیک نہیں جانا، اوہنوں پینے دی کوشش نہیں، بلکہ ہتھیلیاں نوں پھیلا کے بیٹھے آ کہ اوہ پانی آوے تے اوہدے منہ وچ آ کے پوے، تے انج نہیں۔ اسے طرح انہاں دا بتاں دا حال ہے جنہاں نوں ایہہ اللہ توں علاوہ پوجدے نیں۔ جیہڑے پوجدے نیں نا، اوہ اسے طرح ہی بیٹھے نیں، انہاں دے سامنے اوہ کجھ وی نہیں کر سکدے، انہاں دا وی اوہی حال ہے۔ وما دعاء الکافرین الا فی ضلال۔ اور اللہ تعالیٰ فرماندے نیں، جیہڑی کافراں دی پکار ہے نا، اوہ کجھ وی نہیں ہے۔ جیہڑی انہاں دی پکار ہے یا انہاں دی دعا ہے نا، اوہ اسے طرح بھٹکدی رہندی ہے، سوائے اس توں کہ اوہ بھٹکدی رہوے اور انہاں نوں اس دعا دا کجھ وی فائدہ نہیں ہے۔ وللہ، اور اللہ تعالیٰ واسطے، یسجد، سجدہ کردے نیں پئے، من فی السماوات، جو کجھ آسماناں وچ، والارض، اور زمین وچ ہے، طوعا، بعض خوشی نال، وکرہا، اور بعض مجبوراً، وظلالہم، انہاں دے سائے وی سجدہ ریز ہن، بالغدو، صبح دے وقت، والآصال، اور شام دے وقت۔ یعنی اللہ تعالیٰ فرماندے کہ جیہڑی وی چیز زمین آسمان وچ ہے نا، ہر چیز اللہ تعالیٰ دے سامنے سجدہ ریز ہے، اللہ دے سامنے جھکی ہے، اللہ دی تسبیح بیان کردی ہے، چاہے خوشی نال، چاہے مجبوراً۔ اوہ صرف چیز ہی نہیں، انہاں چیزاں دے سائے وی اللہ دے سامنے سجدہ ریز ہن۔ قل، تسی فرما دیو، من رب السماوات والارض، کون ہے جیہڑا رب ہے آسماناں اور زمیناں دا؟ قل اللہ، پھر خود ہی فرما دیو کہ بے شک اللہ تعالیٰ دی ذات ہی ہے۔ قل افاتخذتم، اللہ تعالیٰ فرماندے، تسی انہاں نوں آکھو کہ کیا تسی بنا لئے، من دونہ، اس دے توں علاوہ، اولیاء، اپنے حمایتی، لا یملکون، اختیار نہیں رکھدے، لانفسہم، اپنے آپ دا، نفعا، کسے نفع، ولا ضرا، نہ ہی کسے نقصان۔ یعنی اللہ تعالیٰ فرماندے، انہاں کول پچھو کہ تسی کیہڑے اللہ توں علاوہ جیہڑا حمایتی بنا لئے نیں؟ اوہ حمایتی بنا لئے نیں جیہڑے اپنی ذات دا اختیار نہیں رکھدے، اوہ نہ اپنے آپ نوں نفع پہنچا سکدے، نہ نقصان پہنچا سکدے۔ قل، تسی فرماؤ، ہل یستوی الاعمی والبصیر۔ اللہ تعالیٰ فرماندے کہ انہاں کول پچھو، کیا اندھا تے بینا، یعنی دیکھنے والا تے جیہڑا اندھا بندہ ہے، اوہ برابر ہو سکدا ہے؟ ام ہل یستوی الظلمات والنور، کیا برابر ہو سکدے نیں اندھیرے تے نور؟ اندھے توں مراد جیہڑا کافر ہے تے بینے توں مراد جیہڑا مسلمان ہے۔ اور ایتھے ظلمات توں مراد ایہہ ہے کہ جیہڑے کفر اور شرک دے اندھیرے نیں، گمراہی دے اندھیرے، اور نور توں مراد روشنی، اسلام دی روشنی، کیونکہ اندھیرے بہت سارے نیں، اس وجہ نال انہاں نوں جمع کیا گیا۔ ام جعلوا للہ، کیا انہاں نے بنا لئے اللہ واسطے، شرکاء، شریک، خلقوا، کجھ پیدا کیتا؟ کیا اوہ ایسے ہن شریک جنہاں نے کجھ پیدا کیتا ہووے؟ کخلقہ، جس طرح اللہ تعالیٰ نے پیدا کیتا ہے۔ یعنی اللہ تعالیٰ نے ہر چیز پیدا کیتی ہے، کیا انہاں دیاں شریکاں وی کجھ پیدا کیتا ہے؟ فتشابہ الخلق علیہم۔ اللہ فرماندے نیں، اسے طرح انہاں تے تخلیق، جیہڑی پیدائش ہے، جیہڑی زمین و آسمان دی، مشتبہ ہو گئی، شبہے وچ آ گئے۔ قل اللہ، تسی فرماؤ، اللہ تعالیٰ ہی خالق، بنانے والا، کل شیء، ہر چیز دا، وہو الواحد القہار، اور اوہی ہے جیہڑا سب تے غالب ہے۔ یعنی ہر چیز نوں وی اوہنے بنایا اور ہر چیز اوہدے قبضے وچ ہے۔ أنزل، اور اسے نے ہی اتاریا، من السماء، آسمان توں، ماء، پانی، فسالت أودية، اور فیر بہن لگ پئیاں، بقدرها، اک اندازے دے مطابق۔ یعنی وادیاں بہن لگ پئیاں، یعنی وادیاں چ پانی بہن لگ پیا اک اندازے دے مطابق۔ فاحتمل السيل، فیر اٹھا لیا سیلاب دی رو نے، زبدا، ابھریا ہویا، رابيا، جھاگ۔ یعنی جس ویلے بارش ہوئی تے کجھ تے پانی جمع ہو گیا، کجھ جیہڑا ایہناں نے سیلاب دی رو نے جیہڑا نا اوپر والا جھاگ اٹھا لیا۔ ومما يوقدون، جنہاں نوں تپاندے ہو تسی، عليه في النار، اگ دے اندر جنہاں چیزاں نوں، ابتغاء، بنانے واسطے، حلية، زیور، أو متاع، یا دیگر سامان، زبد مثله، اس جیسے ہی جھاگ ہوندا ہے۔ كذلك يضرب الله الحق، اسے طرح اللہ تعالیٰ دی ذات مثالاں بیان کردی ہے حق و باطل اور باطل دیاں۔ یعنی ایتھے وچ مثال بیان کیتی کہ جس ویلے پانی اللہ تعالیٰ دی ذات جیہڑا بارش برساندے ہیں تے پانی اگے پچھے جاندا ہے، ادھر جھگ بن جاندی ہے۔ اسے طرح جس ویلے تسی اپنی کوئی وی چیز دا ہار، یعنی سونا چاندی یا جواہراتاں نوں گھلاندے ہو، اوہناں دے اپر وی اوہ جھاگ جیہی آ جاندی ہے۔ اللہ فرماندے، جھاگ ہے، میل کچیل ہے جیہڑا، ایہہ باطل ہے۔ ایہنوں اللہ دی ذات، ایہہ دیکھنا ہی تاں بہت زیادہ لگدا ہے، لیکن ایہدے چ ہوندا ککھ نہیں ہے۔ اصل چیز ہوندی ہے جیہڑی تھلے، ایہہ میل کچیل ہے جیہدا فیر نام و نشان وی نہیں، اس نوں اٹھا کے باہر پھینک دتا جاندا ہے۔ اللہ فرماندے، اس طرح اللہ دی ذات جیہڑا نا اوہ مثالاں بیان کردی۔ فأما الزبد، فیر اللہ فرماندے، جیہڑا ایہہ بیکار ہے نا، جھگ ہے جیہڑی، فيذهب جفاء، ایہہ رائیگاں چلا جاندا ہے، یعنی ایہدا کوئی فائدہ، ایہہ استعمال وچ نہیں آندا۔ أما، اور جیہڑی چیز، ما ينفع الناس، لوکاں واسطے نفع بخش ہے، یعنی فائدہ دیندی ہے، فيمكث في الأرض، تے اوہ باقی رہ جاندی ہے زمین وچ۔ یعنی اسے طرح جیہڑیاں چیزاں فالتو نیں، اللہ تعالیٰ دی ذات اوہناں نوں اوہ اٹھا کے باہر مار دین، اور جیہڑیاں چیزاں جیہڑیاں لوکاں واسطے فائدہ مند ہن، اوہ ہی زمین وچ رہ جاندیاں۔ اسے طرح اللہ تعالیٰ دی ذات مثال بیان کردی ہے بھئی جس طرح تسی کردے ہو نا، تے فالتو چیز جیہڑی ہوندی ہے، اوہنوں کڈھ دیندے ہو۔ جس ویلے کوئی وی دھات پگھلاندے ہو، تے تھلے جیہڑیاں اصل چیز رہ جاندی ہے اور اوپر جیہڑا ہوندا ہے جھاگ تے جیہڑی میل کچیل ہوندی ہے، اوہنوں باہر سٹ چھوڑدے ہو۔ انج ہی اللہ تعالیٰ دی ذات وی کردی۔ للذين استجابوا، اوہناں لوکاں واسطے جنہاں نے اللہ دے حکم نوں منیا، لربهم، اپنے رب دے حکم نوں، حسنى، بھلائی ہے۔ والذين، اور اوہناں لوکاں، لم يستجيبوا، جنہاں نے نہیں منیا، له، اس دے حکم نوں، لو، اگر، أن، بے شک، لهم ما في الأرض، انہاں دے ملک وچ ہووے، یعنی ملکیت وچ ہووے، زمین وچ، جميعا، سب دا سب۔ یعنی اللہ فرماندا، جنہاں نے تے اللہ تعالیٰ دا حکم منیا، اوہناں واسطے بھلائی ہی بھلائی ہے، لیکن جنہاں نے نہیں منیا، تے اوہناں واسطے اگر اوہناں دے ملک وچ جو کجھ وی ہے نا، اوہ وی ہووے نا، یعنی اوہ مالک ہون دے، ومثله، اتنا ہی ہور، معه، اس دے نال، لافتدوا به، تے اوہ اگر بطور فدیہ دے دین نا اپنے آپ نوں عذاب توں بچانے واسطے، تے اوہ اوہناں دے کم نہیں آون گا، نہ ہی اوہناں دا قبول ہونا۔ أولئك، اللہ فرماندے نیں، ایہی اوہ لوک، لهم سوء الحساب، ایہی اوہ بدنصیب ہن جنہاں سخت باز پرس ہونی، سخت حساب ہونا ہے۔ ومأواهم، اور انہاں دا ٹھکانہ، جهنم، جہنم، وبئس المهاد، اور بہت بری قرار گاہ، یعنی بہت بری رہنے دی جگہ جہنم ہے۔ یعنی اللہ تعالیٰ حق اور باطل دے بارے وچ دسدے نیں پئے کہ تسی جیہڑا نا جتنا مرضی ہے باطل نوں ودھا لو، ایہدا کوئی فائدہ نہیں۔ ایہہ اسے طرح جھگ آ یا بہہ جانا یا اللہ تعالیٰ نے انہاں نوں اٹھا کے تے حق دے ذریعے باطل نوں ختم کر دینا۔ تے اللہ تعالیٰ دا حکم نہیں مندے، اوہناں واسطے سخت، سخت جیہڑا نا اوہ حساب وی سخت ہے اور سزا وی سخت ہے۔ اللہ تعالیٰ سانوں اپنا فرمانبردار بنائے، اللہ اور اللہ دے رسول دا۔ وما علينا إلا البلاغ المبين۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔